وہ غریب آدمی آیا، اس نے لشکر دے اگوں آ کے بادشاہ دے گھوڑے دی مہار پکڑ لی۔ جدو مہار پکڑی بادشاہ پریشان ہو گیا کہ ہن اگر میں اس غریب آدمی دے سلام دا جواب نہ دیتا اس میری جان چھوڑنی کوئی نہیں، بہتری اسے دے وچے کہ اس دی گل دا جواب دیتا جائے۔ تے اس آدمی آکھیا کہ بادشاہ سلامت تو میرے سلام دا جواب نہیں دیتا، بڑا دکھ ہویا، تیرے پیچھے آواز دیتی جواب نہ دیتا، بڑا دکھ ہویا۔ حضرت وہب فرماندے نے اس غریب آدمی جڑا بظاہر غریب لگدا سی اس آکھیا بادشاہ ساریاں گلاں چھڈو، اے دسو تساں مینوں پہچانیا کہ کوئی نہ؟ بادشاہ آکھیا بھئی میں تینوں پہچانیا نہیں۔ تے اس بندے اپنا تعارف کروایا۔ تعارف کی کروایا؟ اس آکھیا بادشاہ سلامت اگر تو مینوں نہیں پہچانیا تو میں اپنا تعارف آپ کروا دینا، مینوں ملک الموت آکھ دینا، میں حضرت اسرائیل علیہ السلام، میں موت دیون والا فرشتہ ملک الموت ہاں۔ بادشاہ نے جدو یہ گل سنی بادشاہ دا ایک رنگ جاوے تو دوجا آوے، پریشان ہو گیا کہ ملک الموت نال میری ملاقات ہو گئی۔ تے اس آکھیا ملک الموت تو کیویں آیا؟ آکھیا بادشاہ سلامت مینوں میرے رب نے حکم دیتا ہے کہ بادشاہ دا ٹائم پورا ہو گیا۔ ہائے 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 ہائے، اس دی روح قبض کر لے، اس دا ٹائم پورا ہو گیا۔ میں حقیقت گل اے وے کہ میں تیری ملاقات واسطے کوئی نہ آیا، میں تیری روح کڈن واسطے آیا، تیرا ٹائم پورا ہو گیا، تیرا دانا پانی پورا ہو گیا ہے۔ بادشاہ پریشان ہو گیا، اس آکھیا ملک الموت تھوڑی جی مہربانی نہیں کر لیندا؟ آکھیا کیویں؟ آکھیا بس اتنی مہلت دے چھوڑ کہ میں سلطنت دا دورہ تو پورا کر لواں، میں جڑا دورہ کرن واسطے نکلیاں مینوں اے دورہ کرن لین دے پھر میری جان کڈ لویں۔ اس آکھیا بادشاہ تو تے دورے دی گل کرنا کہ تو اپنی سلطنت دا دورہ کرنا ہے، مینوں حکم اے ہویا ہے کہ بادشاہ دے پیر بھی زمین تے لگن نہیں دینے، بادشاہ دے پیر بھی زمین تے لگن نہیں دینے، او دا ٹائم پورا ہو گیا۔ اس آکھیا ملک الموت چل اتنی مہلت دے دے، ہنے بچیاں کولوں نکلیاں، مینوں اپنے بچیاں نال ملاقات کر لین، مینوں اپنے پتراں نال اہل و عیال نال ملاقات کر لین دے، پھر میری روح کڈ لینا۔ اس آکھیا بادشاہ نہیں، کچھ دیر پہلے تو میرے سلام دا جواب نہیں سی دیتا، سلام دا جواب دینا گوارا نہیں کیتا، غریب سمجھ کے میری گل دا جواب دینا گوارا نہیں کیتا۔ ہن جدوں تینوں تعارف کروایا تے تو ہن زاریاں کرن لگ پیا، تو پریشان ہو گیا، مینوں رب دا حکم ہے کہ تیرے پیر بھی زمین تے لگن نہیں دینے۔ اس ملک الموت کی کیتا؟ بادشاہ دی روح گھوڑے تے سوار سی، اس روح قبض کر لی، روح قبض کر لی، کچھ لمحہ بھی مہلت نہیں ملی۔ اس تو پتہ ہے چلے عزیز دوستو کہ موت جڑی ہے وہ اٹل فیصلہ ہے، موت آ کے رہے گی، ہر ایک نو آ کے رہے گی، ہوشیار بندہ ہووے، سمجھدار بندہ ہووے۔ لجپال نبی نے فرمایا جڑا اپنی موت نو یاد رکھدا ہے، اپنی موت نو جڑا یاد رکھدا ہے، جڑا اپنی موت نو نہیں بھولدا، وہ سمجھدار آدمی ہے۔ اللہ تعالیٰ ساریاں نو موت دی تیاری کرنے دی توفیق عطا فرمائے۔